مسلمانوں جڑے ویلے بی بی ساری وصیت کر گئی صدیق اکبر دی گھر والی کو سدے دیے آدھی بی بی میرے بچے سویرے تے بھوکے اوڑے نال نمانے تھے کھڑے میں بیمارا اے کھانے نہیں کھندے گال سوننی اماں انہیں کو مانگ انج کمرے وچ بھیڑ مانگ دسترخوان بچھاویں ہا میرے بچے کو کھانے تا کھواویں ہا میرے جیجے تا یتیم کو رجاویں ہا جڈا بی بی دسترخوان بچھایا جڈا بچے کو ونج ملایا وہ بچے کھانا کھاو روتے آدھنی اماں تے کو پتہ کائنی او تانی جوڑی حسن حسین دی منہ وچ لقمہ پیندی کائنی جے تانی اماں زہرا رلے بہتے کھانا مرتے دی کائنی اساڑی اماں بیمار ہے اساڑا دل بے قرار ہے جے تانی اماں اساڑے رلے بہے کھانا کھامنا کائنی اساں پانی بھی منہ نال لامنا کائنی مسلمانوں روندے ہوئے بچے پوچھ گئے اماں کنے اماں سینے نال لے دیے سیر تے ہاتھ پھرے دیے آدھیے میرے بچے گال سن میرا حسنا حسین تائیں کم چھوٹ میرا بچہ وٹیاں دا دب کری دے تے ثواب مل دے چھوٹے دے شفقت کری دے تے ثواب مل دے گال سن حسنا اپنے ویر حسین تے شفقت کرے جو اپنے وانگے پیار کرے جو میرا حسینہ حسن تائیں کنو بڑے ایدہ عدب فرمامی اپنے وانگے عزت کر دکھامی میری دھی زینب اتنے بھرائل انہیں کنو نکھڑنا نبھامی ہر دکھ سکھ اپنے بھرا میں میرے لے نبھامی بچے سمجھے شاید اماں جی میں روز سمجھے دی ہے آج بھی سمجھے دی پئیے خبر نہ ہمیں آج پکی مکلے دی پئیے پاک بی بی آدھے بچے ونجو اپنے نانے محمد روزے تو تھیو جڑا بچے گل جلدی واپس ہیں روندے ہوئے آئین آکھیس بچے کیوں روندے ہم دو اماں سجدہ نانے دے روزے تے کیوں آواز یہ یتیم بچے آگل اماں تو بھی زندہ ہوئے ابا سادہ بھی زندہ ہوئے سب یتیم سڑے دل بی بی آنل لے دیئے سب پر دی تلقین کرے دیئے والا دیکھیں ونجو بچے ایک باس ہے اپنے رب نال گالی کرے دیا کئی گالی میں منوے دیا فرمائنا تیرے ویلے سیر سجدے رکھے سے رو دیا دے ربا تیرے نبی دی دھیا سیاد تاری کئی گال کہن میں منوئی آج عرض کرے دیا واسطہ مٹھے محمد میرے ابے دی امت کو بخش دے میرا اللہ جنہ دی چادر تطہیر دی تائیں میں کو موئیے ہر غیر کنو لوکتے میں زندگی نبھائیے میرا کریمہ ہن موت دی گھڑی قریب صحیح میں سنیم موت کا فرشتہ رو کٹھنم دے بھامے جو فرشتہ ہے تا غیر ربا کرم فرما میں ہا واسطہ محبوب دا صحیح اللہ تمام چاہ میری روح دا قرض فرما میں ہا فرمائنے اللہ کرم فرمایا ہا ہی بی بی دا روح اللہ سے آپ قرض فرمایا مسلمانوں نبی دی بچی ہوئے سید ذاتی سچی ہوئے لیکن راتی دی نماز عشاء دے بعد جو نفر نیتے دی ہے ایک رکعت مکے دی ہے بی رکعت مکمل نہ تھی دی ہے تے پرہ پھٹ گئی آج تیرا میرا پھیری بھیٹا 5 وقت نماز ہی نصیب نہیں تھی گئی لیکن والا بی بی رو گیا کہ اللہ سنگا اے پہنچا راتی اتنی چھوٹے ہیں فاطمہ جا 2 رکعتیں پورا
نہیں تھیاں اللہ سیاں اتنی تو رات لمبی کرے ہاں سکون نہ دور رکھاتا دا پڑھ گنا ہاں وہ نبی دی بچی نفلی نہ چکاوے تیری میری دھی 5 وقت دی جان نماز دے نہ آوے اللہ بے برکتی گھر میں چھوڑے یا نہ ہوئے اللہ حضور نے سکے تیجے میرے دھیری بھینی میری کو گھردانی کو پاک بیدی دے نقش قدم پہ چلانی توفیق دے وے اللہ پاک دینے دا درجات بلند کرے انہیں دے سکے اللہ صحیح اب سارے میں بخشش فرماوے